بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ اج ماشاءاللہ 31 تاریخ ہو گئی ہے تے ہفتے دا دن ہے، کیونکہ فیر سبزی منڈی اج آئے ہاں، کیونکہ سبزی منڈی ہے۔ اج جیہڑا نا سودے نارمل ہے۔ لالا السلام علیکم۔ لالا، توری کی ریٹ ہے؟ 300 روپے دھڑی۔ 300 روپے دھڑی، 60 روپے کلو۔ کل توری کی ریٹ سی؟ 400، 450، ایویں گل ہے نا؟ بابا امب ویچ، بابا کی ریٹ ہے نا امب؟ امب 150، 200۔ دھڑی کہ کلو؟ دھڑی۔ دھڑی۔ 150، 200 دھڑی۔ ٹھیک ہے۔ اگے کی ریٹ ہے عربی؟ 900 روپے دے دے۔ منگدے 1000 نیں، یعنی کہ 900 ہی دے دے۔ ٹھیک ہے نا؟ آلو تے پیاز دا جیہڑا ریٹ ہے نا، آلو 250، جیہڑا پیاز ہے اوہ 200 وی وک رہیا، 150 وی وک رہیا۔ ایہہ دو ریٹ ہے، ٹھیک ہے نا؟ آلو 250 تے پیاز 200 روپیہ، ہیں؟ 500 روپیہ۔ لیکن ایہہ تھوڑے جیہے وڈے ہیں، لیکن جیہڑے چھوٹے ہیں نا، اوہ 1200 نوں دھڑی ہے۔ اج مرچاں جیہڑا نا، ایہدا ریٹ چاچا، لڑیاں لے لے، 300 دیاں 5 کلو۔ او تیرا بھلا ہویا، اج شکر کر دھنیا سستی۔ چھوٹے بھائی، کی ریٹ؟ 450۔ صحیح ریٹ۔ 450 ہے بھنڈی۔ اج کی ریٹ ودھ گئی؟ اچھا۔ ساڈھے 100 روپے کلو ہو گیا، 500 روپے دھڑی۔ 100 روپے کلو؟ ہاں جی۔ 500 دی؟ دھڑی۔ ایویں ہو سکدا، ایڈا سستا ہو سکدا؟ سستا اس توں نہیں ہو سکدا، ایہہ ہے۔ اوہ پرلا وی دس نا۔ ایہہ 200 روپے کلو، 1000 روپے دھڑی۔ بس ایہہ تھوڑا بریک ہے، اوہ تھوڑا جیہا۔ اینا فرق، لیکن اوہ ہے صاف ہے۔ اوہ صاف ہے۔ فارمی ہے۔ ہاں، فرق ہے۔ اچھا، اج دا دھنیا ہے نا، دھنیے the rate 400، 500، 400، 500۔ کل دھنیا مہنگا سی، کل 600 روپیہ دھنیا سی۔ اگے پالک، پالک والے جیہڑا نا اج کل پالک مہنگی ہوئی ہے۔ پالک 200، 250، ایتھے پالک وکدی پئی۔ 200، 250 پالک the rate ہے اس ٹائم جیہڑا نا چل رہیا ہے، کیونکہ پالک گرمی وچ بڑی جیہڑا نا ہو جاندی، مہنگی ہو جاندی ہے۔ اجے کنے کنے دا ہے جی شاپر؟ 250 دا۔ واہ۔ حاجی صاحب، بھنڈی کی ریٹ ویچ رہے؟ او شہزادہ لگے۔ کٹا 1.5 لکھ دا، اوہ 3 لکھ دا پیا۔ بالکل ایویں گل ہے۔ بڑے مل نیں، بڑے مل نیں، بڑے مل نیں۔ بھا، لمبے بتاؤ کی ریٹ نیں؟ لمبے بتاؤ۔ دیسی کھیرا۔ تے عربی؟ عربی 1000 روپے۔ بھئی، کوئی 1000 ویچ رہے نیں، کوئی 900 روپیے ویچ رہے نیں دھڑی۔ ایہہ عربی، ٹھیک ہے نا؟ ایہہ تاں کسے نوں وارے دی پے جاندی، کسے نوں نہیں وارے دی پیندی، ٹھیک ہے نا؟ کہ ٹماٹر وی سنیا بھئی جیہڑا نا ہن آہستہ آہستہ مہنگے ہو رہے نیں۔ ٹماٹر اج تھوڑے جیہے مہنگے ہوئے نیں، 40، 50 روپے کلو تک آ گئے نیں۔ جیہڑے 30، 20 وک رہے سی، اج اوہ کنے دی دھڑی سر، دھڑی؟ 200، 250 روپے دھڑی تک ہو گئے۔ 200، 250 تک ہو گئے۔ کل تسی ویکھنا، کل ایس توں وی تھوڑے مہنگے ہون گے۔ اوہ کل اتوار ہے نا۔ اتوار نہیں ہے۔ سر جی، تھوڑی نیت صحیح کرو تے کل سستے وی ہو سکدے۔ ٹماٹر بھیڑے بہت ہو گئے نیں۔ کیوں؟ اوئے آہو تے کی ہو گیا جے پنج شیلاں دے وچوں تے پنج شیلاں دے وچوں کڈھ لو تے کی ہے؟ اوہ نظر مارو ذرا اوہناں تے۔ ٹماٹر نا ایہہ چیز ہو گئے نیں، ایہہ دیکھو۔ داغ پے گیا۔ ہاں جی۔ ٹماٹر نوں داغ پے گیا جی۔ پے گیا، جدوں خراب ہوندا ہے۔ لیکن ٹماٹر اج جیہڑا نا، ٹماٹر دا تھوڑا جیہا ریٹ جیہڑا نا ودھیا ہے۔ ٹھیک ہے۔ ادرک کی ریٹ ہے؟ کنا کُ رہ گیا؟ میری بوری وی نہیں یاد رکھنی۔ کیا جی، کھیرا 200 روپے دھڑی۔ کھیرا 200 روپے دھڑی بھائی، 200 روپے۔ میں پتہ کر کے آیا، 200 روپے۔ ایہہ کی ریٹ؟ ایہہ کی یار؟ 300 دھڑی بھا موٹا، چھوٹا جیہڑا 400۔ ہاں، چھوٹے دا اج ریٹ 400 روپے، ٹھیک ہے نا۔ لالا، نیمبو کے ریٹ ہے؟ 250۔ اوہو۔ ایہہ 400 روپے کلو۔ اجے فی الحال نیمبو جیہڑا ہے نا، 500، 400، 500، 400، ایہہ ریٹ چلدا پیا، کیونکہ دو ریٹ چلدے پئے۔ اج کالے بتاؤں جیہڑے نا، کالے بتاؤں 600، 500، 600، 500، ایہہ کالے بتاؤاں the rate ہے۔ لیکن جیہڑا چنگا گھیا نا، اوہ 400۔ کانے بتاؤاں تاں فیر اوہ تاں تینوں 300 نوں وی لبھ جان گے۔ وادھو سی، اج وی سودے وادھو، ٹھیک ہے نا؟ لیکن اج تھوڑا جیہا نارمل ریٹ تے ہن، اونے تیز نہیں ہے کہ جیویں پہلے دو چار دن رہے نا تیز، اوس طریقے نہیں تیز۔ ویکھاں ٹماٹراں والیاں نے اگلے اج 200 روپے دی دھڑی کر دتے نیں بسم اللہ کر کے، جیہڑے سوہنے ٹماٹر نیں۔ کیوں جی؟ حاجی صاحب، ٹینڈے کی ریٹ ہے؟ ٹینڈے جناب، 1000 روپے دھڑی، 1200 والے۔ واہ۔ کریلا شارٹ، کی ریٹ کریلا؟ 350، 312۔ اج کریلا تھوڑا شارٹ ہویا۔ بھائی صاحب، گل بھلا کی اے؟ شارٹ زیادہ نہ لبھدا ہووے۔ ہاں، نہیں لبھدا تاں ہے ماڑا موٹا، ایہہ گل تاں ہے نا، لبھدا تاں ہے۔ 10 لاکھ ویچ لو، 15 ویچ لو۔ ہاں، صحیح ہے، بس ایہہ اینا ہی فرق ہو جاندا۔ کالے ٹینڈے ہی پچھ لئیے۔ صاحب جی، کالے ٹینڈے۔ کالے ٹینڈے اج ویچے نیں 1200۔ 1200۔ 1300۔ تے عربی؟ عربی 1000 اج۔ عربی تاں اج 900 وی دے رہے نیں۔ تے دیسی پھلیاں؟ پھلیاں اج بھاجی ویچیاں نیں 750، 700۔ 700، 750 روپے۔ بھنڈی دا اج ریٹ چڑھیا ہویا نہیں کوئی 50 کو روپیہ؟ بھنڈی بھاجی 350۔ 350۔ واہ جی واہ، کیا بات ہے۔ بھنڈی دے تہانوں پہلے وی اسی دسیا کہ بھنڈی the rate جیہڑے نیں دو تن ایس ٹائم چلدے پئے ریٹ۔ دو تن ریٹ چلدے پئے نیں بھنڈی، کیونکہ بھنڈی جیہڑی نا اوندا کوئی ایہہ نہیں ہے بھئی اوہ فرقو فرقی بھنڈی ہوندی ہے اور علاقیاں دے حساب نال بھنڈی ہوندی ہے، ٹھیک ہے نا۔ اج مرچاں جیہڑیاں نا، مرچاں 250، 300، 250، 300 مرچاں جیہڑیاں نا وکدیاں پئیاں۔ ایہہ گوبھی اوہ ہوندی سی کہ جیہڑے 40، 40 روپے آواز ماردے کہ دھڑی پا لو، پا لو دھڑی، پا لو دھڑی، اور لٹ لوو۔ لیکن ساڈی عوام چھنڈ کے ماردی سی کہ یار کھڑے رہو، ایہناں دی گل نہیں سندی سی۔ اج اوس گل گاہک دی نہیں سن رہے، کیسی گل ہے؟ اج گاہک دی نہیں سنن لگے گوبھی والے گل۔ ہاں بابا جی، ایویں گل ہے نا؟ میں کہیا گوبھی والے تاں گاہک دی نہیں گل سن رہے۔ ہاں، اوہ چڑھ جو گئی۔ ہاں، نہیں تاں 40 روپے لے جاؤ یار، 40 روپے لے جاؤ۔ چڑھ جو گئی۔ ٹھیک ہے نا؟ ہاں، ٹھیک ہو گیا۔ مٹر کی ریٹ ہے؟ مٹر 1100 نوں 1000 لگن گے۔ واہ، تیری خیر ہووے۔ 100 روپیہ گفٹ دیں گے لوکاں نوں۔ ہاں جی۔ واہ بابا۔ بابا، ٹینڈیاں موٹیاں کی لائیاں ریٹ؟ بھراوا شکر کر ملدیاں پئیاں نیں، تاں ہن اگے 600 وی ویچدے پئے نیں۔ ایہہ تاں گلے نا، تے اوہنے ریٹ we اوہی دسیا نا تہانوں۔ حاجی صاحب، دیسی کی ریٹ ہے؟ ایہہ 900 دی دھڑی ہے جی۔ ایہدا بڑا ریٹ ہو گیا، کی گل ہو گیا؟ ایہہ بہت کم آ رہی ہن۔ اب کریلا کی ریٹ ہے؟ 400۔ کریلا اج 400 روپے، کل ایہہ 200 روپے کریلا سی، اج 400 ہے۔ تہانوں دساں نا، کئی سودے تھلے آئے۔ ہاں، کل جیہڑا گھیا سی اوہ بہت مہنگا سی، اج اوہ وی تھلے آیا۔ حاجی صاحب، گھیا کی ریٹ ہے؟ 300 نا؟ ہاں، گھیا ویکھو، گھیا جیہڑا سی کل 450، 400 سی، اج اوہ 300 ہے۔ بس شملہ مرچ جیہڑی چنگی شملہ مرچ ہے، 1000، 1200، 1000، 1200 نوں دھڑی وکدی پئی۔ جیہڑی عام وکدی پئی ہے 700، 750 روپے دی دھڑی ایس ٹائم وکدی پئی ہے۔ 2000 روپے دھڑی نہیں۔ 400 روپے۔ 400 روپے۔ 400۔ فیر وی وارے دے نیں یار، ایہہ کتھے؟ یہ ہمارا بندہ کی کھائے گا؟ 900 وکدی پئی، بالکل ایویں گل ہے۔ چنگی 1000 روپے دھڑی۔ ہاں، بالکل ایویں۔ ایہہ ماڑی جیہڑی نا، ماڑی تھوڑی جیہی، بابے کول پچھے، بابا جی کی ریٹ ایندا؟ 400۔ 400۔ ایہہ ماڑی جیہڑی نا، بالکل وچ ادھی لال ہے۔ ایہہ 800۔ ویکھو، ایندا تے ایندا فرق کی ہے، لیکن 800، 400، ایہہ لال ہیگی، تاں واسطے زیادہ لال ہو گئی۔ آپ کو ذرا ویڈیو دے دو، روزانہ دے دیں۔ مہربانی سر۔ باقی سیریس۔ یہ بچ جائے گا میرے تو۔ یہ ہمارا بھائی ہے طفیل، اللہ کی ذات، اس کو زیادہ نہیں سکتے، یہ ہماری رسپیکٹ کرتا ہے۔ جو اچھا شملہ ہے نا، وہ بھائی کہہ رہا 1000 روپے دھڑی، اگے جا کے تہاڈا وکے نہ وکے، ساڈے کول 1000 روپے دھڑی۔ ہاں، ایہہ تاں گل صحیح ہے نا۔ ساری ویڈیو میں بنا لو سر۔ ایہہ ریٹ ہی چلدے پئے، 900 وی چلدا پیا، 1000 وی چلدا پیا عربی the rate. عربی دا سر؟ عربی 800 روپے، 800 روپے، 800 روپے بھائی، 800 روپے دھڑی۔ ایہو جیہے وی شہزادے آدمی ہن جیہڑے 800 روپے۔ لے جاؤ۔ ایہہ تھوڑی جیہی مٹھی ہے شملہ، ٹھیک ہے نا، بالکل چھوٹی چھوٹی ہے، لیکن جیہڑی چنگی شملہ ہے نا، اوہ میں تہانوں دسیا 1000، 1200 نوں چنگی، بالکل جیویں چنگا بیر نہیں ہوندا، ایڈی ایڈی شملہ ہے۔ لیکن ظاہر ہے بھئی اج کل سودے وی اس طریقے دے ہی ہن۔ مٹراں the rate this, فیر تینوں دساں۔ 1200 روپے دھڑی۔ میرا چینل ہیگا جی اسلم ولاگ 3، اسلم گرین لائف، دو چینل۔ کی ریٹ ہے؟ چنگی 800 روپے دھڑی، ماڑی 500۔ ہاں سر، 900 ویچدے پئے۔ ہاں، 900 ویچدے پئے جی، 900۔ 800 والا تاں چکر ہی کوئی نہیں ہے۔ دیکھو، 200 روپے ویچدے پئے نیں ایہہ کھیرا جیہڑا نا، 200 روپے دھڑی، یعنی کہ شاپر بنائے ہوندے نا۔